کتاب اللہ قرآن پاک دے بعد صحیح ترین کتاب جس نو صحیح البخاری دے نام نال یاد کیتا جاندا ہے، اللہ دی توفیق نال انہوں اپنے سینے دے اندر محفوظ کیتا ہے۔ اس گئے گزرے دور دے اندر بڑی خوش بختی اور بڑی خوش نصیبی قرآن پاک دے قاری، قرآن پاک دے حفاظ الحمدللہ درجنوں نہیں، سینکڑوں نہیں، ہزاراں اور لکھاں دی تعداد اندر موجود نے، لیکن حدیث دے حافظ خال خال ملدے نے، جنہاں چوں ساڈے محترم حضرت قاری صاحب بھی نے۔ دعا فرماؤ اللہ انہاں نو مزید عزت، عظمت، وقار عطا فرمائے اور صحیح معنی دے اندر اپنے دین دا خادم بنائے۔ اللہ ذوالجلال والاکرام نے اس دعوت نو لوگاں تک پہنچان واسطے، اس دعوت نو عام کرن واسطے سب تو اعلی جماعت دا انتخاب فرمایا، جس جماعت نو نبیاں دی جماعت کہا جاندا ہے۔ انبیاء علیہم السلام دا انتخاب فرمایا، جو اللہ دا پیغام لوگاں نو سناندے رہے، حق دا اظہار اور حق دی دعوت لوگاں تک پہنچاندے رہے۔ ایک بات چونیاں والو ذرا ذہن نشین فرما لو کہ دنیا دے اندر کسے نال اگر خیر خائی کرنی ہوئے او دے کئی طریقے نے۔ کمزور ماڑا مالی طور تے او دے نال تعاون کر دیو، کاروباری طور تے او دے نال معاونت کرو، اونوں یا او دے بچیاں نو کپڑے بنا دیو، مکان نہیں تے مکان چو دے نہ حصہ پا دیو، تعاون کر دیو۔ اے سارے کام کریے تے لوگ آندے نے جی فلاں بندہ بڑا اچھا ہے، بڑا نیک آدمی ہے، ماڑیاں دا، غریباں دا، یتیماں دا، بیوگان دا بڑا خیر خواہ ہے۔ اور ہے بھی حقیقت ہے کہ خیر خواہی دا جذبہ رکھنا بڑی خوش نصیبی ہے، لیکن دنیا دے اندر سب تو بڑا تیرا خیر خواہ ہووے جیڑا تیرا عقیدہ درست کر دے وے، عقیدہ ٹھیک کر دے وے۔ جیڑا عقیدہ درست کر دے وے او دے نالوں بڑا خیر خواہ اور دنیا دے اندر کوئی نہیں، اور نبی نالوں بڑھ کے دنیا دے اندر عقائد دی اصلاح کرنے والا اور دوسرا موجود کوئی نہیں۔ تسی اندازہ فرما لو انبیاء علیہم السلام اس دعوت دے بدلے، اس پیغام دے بدلے کنے مصائب، کنیاں پریشانیاں، کنیاں مصیبتاں، کنے دکھ برداشت کیتے، لیکن اللہ دا اے پیغام سنان تو باز نہیں آئے، حتیٰ کہ جناب نوح علیہ السلام اللہ دے بڑے برگزیدہ نبی نے تے 950 سال اللہ دا پیغام سنایا تے قوم نے کوئی گل مننی نہیں، لاگے نہیں آئے۔
دور ہی دور نسدے گئے تے بالآخر جناب نوح علیہ السلام نے نا اپنے مالک دے سامنے دامن پھیلایا تے آندے کی نے فرماندے نے رب انی دعوت قومی کبو مولانا ہارون یاسر بگوی حفظہ اللہ انہوں صحت نہ لمبی زندگی عطا فرمائے، بڑا پیارا بڑا شاندار خطاب تو انہوں سنا رہے سن، اور میرے بعد انشاءاللہ لمیاں لینا لگیاں نے مولانا عبدالسلام صاحب، انہاں دا خطاب میرے تو بعد انشاءاللہ پہلا سی تے بعد چ ہو گیا تے اللہ انہوں جزائے خیر عطا فرمائے۔ توجہ میرے ور رکھو، میں انشاءاللہ انتہائی اختصار نہ چند باتاں تواڈے خدمت پیش کرنا چاہنا۔ اللہ ذوالجلال فرماندے نے جناب نوح علیہ السلام دی گفتگو دے الفاظ اللہ ذوالجلال نے قرآن دیاں آیتاں بنائیاں، فرماندے نے رب انی دعوت قومی لیلا ونہارا کہو او پتر تسی ادھر نیڑے نہیں ہوندے، تسی ایسے عمرے ہی کندھاں دے سہارے اللہ دے سہارے بیٹھو، جے تساں ایسے عمرے کندھاں دا سہارا لینا ہے تے پھر ساڈا تے اللہ حافظ ہے۔ آ جاؤ اگے، بزرگ بیٹھے رہن، بزرگ بیٹھے رہن، بزرگاں دی خیر ہے، تسی ٹیک لا لو، تہاڈی عمر جڑے اپنے آپ نو بزرگ سمجھدے ہو او بے شک ٹیک لا کے بیٹھے رہو۔ آ جاؤ پتر تسی بھی ایتھے آؤ سامنے، پتہ لگے بھی جلسہ ہون ڈے، آ جاؤ شاباش، آؤ میرا پتر آ جاؤ، بزرگاں نو بیٹھیاں رہن دیو تے تسی ٹیکاں شیکاں چھڈو، نیڑے نیڑے ہو وہ پتہ لگے تے فرشتیاں نو بہتا لمبا چوڑا گھیرا نہ پانا پے، ہو جاؤ ذرا قریب قریب آ جاؤ۔ اگر اے جڑی جگہ خالی پئی ہے ایتھے کوئی سائز ہوئے دا مسئلہ تے نہیں، آؤ یا بھی تے انشاءاللہ وہ نبڑ لین کے قاری صاحب آپے تے اونج تسی پیار محبت نہ ذوق نہ ذرا تشریف رکھو انشاءاللہ الرحمن۔ اج رات گئے تک اللہ ذوالجلال دی رحمت دا مین برسدا رہے گا، نصیباں والے بھاگاں والے گل تے آ کے مکنی ہے اپنی قسمت تے، اپنے مقدر تے، اپنے نصیباں تے، کیڑا قسمتاں والا تے بھاگاں والا کہ جیڑا اپنے دامن دے اندر اللہ ذوالجلال دی رحمت دے موتیاں نو سمیٹ کے لے جائے، اپنے گلے دا ہار تے گلے دی مالا بنا کے لے جائے، گل نصیباں تے آ کے مکنی ہے۔ اس واسطے اللہ دے گھر چاہے ہو بڑے پیار نال بڑی محبت نال ذرا تشریف رکھو۔ اللہ ساڈا سارے آندا آونا بیٹھنا سننا سنانا اپنے دربار اندر قبول فرما لے۔ توجہ کرے آج ذرا، اللہ ذوالجلال دے نبی فرماندے نے رب انی دعوت قومی، نہیں بولے پھر بولو، امید ہے انشاءاللہ چٹ کٹ جاؤ گے کہ کوئی نہ۔ رب انی دعوت قومی لیلا ونہارا فلم یزدہم دعائی الا فرارا۔ اے میرے اللہ میں دن نہیں ویکھیا، راتاں نہیں ویکھیاں، سردیاں نہیں ویکھیاں، گرمیاں نہیں ویکھیاں، اللہ میں صبح بھی شام بھی انہاں نو تیرا پیغام سناندا رہیا ہاں۔ اللہ انہاں میری کسے گل نو منیا نہیں، بجائے نیڑے ہون دے اللہ میرے تو دور ہی نس دے گیا نے۔ اور اے عرشاں والے ربا ہن میں تیرا نبی تیرے سامنے ایک عرض کرن لگا ہوں، رب لا تذر، ہن ذرا اندازہ فرماؤ نا انہاں ظالماں نے کنا کو اللہ دے نبی نو ستایا ہوئے گا، پیارے نو نبی نو کنا دکھ دیتا ہوئے گا، نبی نو کنا پریشان کیتا ہوئے گا۔ نبی ایڈے غصے وچ نے تے اپنے مالک نو کہہ رہے نے رب لا تذر علی الارض من الکافرین دیارا۔
इंतज़रहुम युज़िल्लू इबादका वला यलिदू इल्ला फाजिरन कफ़्फ़ारा। ए मेरे अल्लाह इन्हां मेरी गल नहीं मन्नी ते हुण इन्हां ज़ालिमां दा एक घर भी जमीन ते नहीं रहना चाहिदा। अल्लाह इन्हां दी नस्ल मुका दे, मौला इन्हां दा बी मुका दे, इन्हां दा सत्यानाश कर दे, अल्लाह इन्हां नू तबाहो बर्बाद कर दे। ते चूनियां वालियो दूसरे पासे भी वेखिया दे, दूसरे पासे कौन हस्ती ने मेरे ते तुहाडे आका जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आदि ज़ाते गिरामी ने रब ने एवें मर्तबे नहीं अता फरमाए, अल्लाह ने एवें ते शाना नहीं ना अता फरमाया, एवें ते रब ने मनसब नहीं अता फरमाए। साडा दावा ईमान है कि जिवें सारे किताबां चो अल्लाह ने कुरान नो आला बनाया, एवें सारे नबियां चो आमिना दे लाल नू अफजल ते आला बना देता है। सुभान अल्लाह। और एक साहिबे दिल ने बड़ी प्यारी गल की थी, आंदा अलिफ 1,24,000 विचों अलिफ 1,24,000 विचों ते मेरे नबी दा शान कुछ होर इए मिली मूसा तौरात इंजील ईसा मिली मूसा। हुण इन्हां नूं घंटे बाद ले आना सी, घंटे ओवरा नहीं जो मैं छड़ना, मैनू हुक्म उन्हें दिता जो हुण घंटा इंतजार करनगे कारी माशाअल्लाह मौलाना अनायतुल्लाह रब्बानी साहब हाफिज़हुल्लाह। गौर फरमाया जे अलिफ 1,24,000 विचों ते मेरे नबी दा शान कुछ होर इए मिली मूसा तौरात इंजील ईसा है परशान कुरान कुछ होर इए लक्चरार हजारा जहान अंदर लक्चरार हजारा जहान अंदर पर हदीस बयान को जो होर इए मूसा गैर कोहे तूर समसाम पर मूसा गैर कोहे तूर समसाम पर ऊपर फलकां दे जाना को जो होर इए जो शान अल्लाह ने मुस्तफा अलैहिस्सलाम नू अता फरमाया साडा ईमान दुनिया अंदर और किसी नबी दे भी हिस्से च नहीं आया। इस वास्ते उस नबी ते ईमान ले आउना, नबी ते भी ईमान ले आउना ते बोलो कुरान ते भी ईमान। हौली हौली बोलते तुहाडे च कोई गड़बड़ लगदी है भाई। नबी ते ईमान ले आना ते कुरान पाक ते भी ईमान ले आना। और भी बाकी जितनियां चीज़ां ने कुरान पाक ते ईमान, नबियां ते ईमान, रसूलां ते ईमान, फरिश्तियां ते ईमान, जन्नत ते जहन्नम ते ईमान, हशर ते दिन ते ईमान, कब्र ते ईमान, यानी इन्हां सारियां चीज़ां ते ईमान ले आना। लेकिन दो चीज़ां जो मैं अर्ज करना चाहना, अल्लाह जुल जलाल वल इकराम ने ऐलान फरमाया। अल्लाह जुल जलाल फरमाते ने अलिफ लाम
میم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون۔ کون خوش نصیب لوگ نے؟ الذین یؤمنون بالغیب، جڑے غیب نال ایمان لے آندے نے۔ ہن سوال پیدا ہوندا ہے غیب نال ایمان آندے کنوں نے؟ مثال دے طور تے اساں سارے ساڈے چوں کسے نے رب نو ویکھیا؟ بولو، بول دے نہیں جی میں سارے ہی ویکھیا، کسے نے رب نو ویکھیا نہیں؟ پر ساڈا ایمان ہے کہ اللہ ہے وے۔ کیوں جی؟ اللہ ہے وے۔ ساڈے چو کسے نہیں ویکھیا کہ اللہ دے نبی دنیا تے تشریف لے آئے نے، لیکن ساڈا ایمان ہے کہ نبی دنیا تے آئے نے۔ اساں نہیں ویکھیا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زیارت نہیں کیتی، لیکن ساڈا ایمان ہے کہ حضور علیہ السلام اللہ دے رسول نے۔ اساں نہیں ویکھیا قبر دے اندر عذاب ہوندا ہے کہ ثواب ہوندا ہے، لیکن ساڈا ایمان ہے کہ نبی پاک نے فرمایا تے برحق فرمایا۔ اینا چیزاں تے ایمان لیان تو بغیر بندہ مومن ہو سکدا نہیں۔ ذرا غور کرے آجے میرے تے تواڈے پیر و مرشد آمنہ دلال امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا، تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیا بارشاں نازل فرمانا۔ ایک دن نا اللہ دے پاک پیغمبر علیہ السلام جاندیاں راہ جاندیاں حضور علیہ السلام ایک یہودی نال ملاقات ہو گئی، گھوڑا انہیں ویچنا لایا۔ نبی علیہ السلام فرماندے نے ویچنا ہی؟ آندا جی ویچن ہی آیا، ویچ لینا وا۔ نبی پاک علیہ السلام نال ایدا سودا طے ہو گیا، قیمت پیسے طے ہو گیا۔ آپ فرماندے نے میرے نال چل، میں تینوں اے دے پیسے دے کے گھوڑا وصول کر لواں گا۔ اگے اگے یہودی پیارے پیغمبر علیہ السلام نال نے، اگے اگے مصطفیٰ نے، پیچھے پیچھے یہودی اپنا گھوڑا لے کے جا رہے ہیں۔ تھوڑا جا کے نا فاصلے تے کہن لگا اے محمد صلی اللہ علیہ وسلم میں تے گھوڑا ویچن لگا ہوں۔ آپ فرماندے نے تیرا سودا میرے نال طے ہو چکا ہے، جدوں سودا طے ہو گیا قیمت طے ہو گئی ہے، پھر تو کیوں اگے ویچنا چاہنا؟ اصل ایسی کہ گاہ کوئی اور لب گیا، انہیں کو 4 ٹکے قیمت ود لا دیتی ہے۔ یار دعا کریا کر چند ٹکیاں دی خاطر رب کسے دا ضمیر نہ مردہ کر چھڑے۔ کہن لگا جی میں تے ویچن لگا۔ کیوں بھائی؟ آمنہ دلال فرماندے نے تیرا میرا سودا ہو چکا ہے۔ او آندہ سودا ہویا ہی نہیں، سودا ہویا ہی۔ نبی علیہ السلام